محمودیہ دور حاضر دا چراغ جامعہ محمودیہ علم دا نہج البلاغ جامعہ محمودیہ سائیں عمر فاروق شہباز خطابت ہے جڑھا سائیں عمر فاروق شہباز خطابت ہے جڑھا اون معلم دا اباغ جامعہ محمودیہ اور شہر راجن پور دے وچ ایک علم دا شہباز ہے اور شہر راجن پور دے وچ ایک علم دا شہباز ہے چارے صوبے وچ جڑے شہباز دی پرواز ہے اوکو مولانا عمر فاروقی طارق آکھدن اوکو مولانا عمر فاروقی طارق آکھدن لہن داؤدی جندا جادو جندی آواز ہے ذرا اچھیا کنو سبحان اللہ ذرا آواز کیا کنو سبحان اللہ کیونکہ حضرت فرمیدے پہ ہن کہ مولانا نور الحسن شاہ صاحب بخاری وہ فرمایا کہ ایک جملہ شاہ صاحب واسطے کافی ہے میں چاہتا کہ میں اتھوں گال کراں شان صدیق دے اتے کچھ کلام تھاکو پیش کراں اور شان امی عائشہ صدیقہ دے ذرا اچھیا کنو سبحان اللہ ذرا آواز کیا کنو سبحان اللہ ایویں نہیں اے ڈھیلی داد نہیں کیونکہ میرے استاد الحمدللہ سلطان و شعراء ہیں کوئی جملہ میں تھوڑے سامنے پیش کرے ساں میں کو جملے دا افسوس نہ ہو سی وہ تھوڑی سمجھ دی وجوہات ہو سی تو کو سمجھ نہ آیا ہو سی ذرا اچھی آکسو نہ سبحان اللہ کیونکہ میں آکساں کے واقعی یہ سمجھ دے پین الحمدللہ میں تھوڑے سامنے جڑا چنگا لفظ لکھی جویں دے جڑا چنگا لفظ لکھی جویں دے کوئی مصرع نعت اکھیج میں دے پڑھو ایک واری سبحان اللہ تا جنت باغ رہیج میں دے جڑا چنگا لفظ لکھیج میں دے کوئی مصرع نعت اکھیج میں دے پڑھو ایک واری سبحان اللہ تا جنت باغ رہیج میں دے او چھان سارے وچھان گھندے او چھان سارے وچھان گھندے تیراز اندر دے جان گھندے جہاں نبی تے درود پڑھ دے نبی بھی حکو سنیان گھندے ذرا اچھیا کنو سبحان اللہ ذرا واجیا کنو سبحان اللہ اے ڈھلی سبحان اللہ لا ذرا اچھیا کنو سبحان اللہ لا ریب جیویں قرآن ہی وے لا ریب جیویں قرآن ہی وے صدیق انہیں لا ریبے بے عیب رسول کو نہیں نظریا صدیق دے وچ کوئی عیب ہے صدیق رفیق دے رتبے تو گھٹ خالد خلد خوبیب ہے صدیق کو انصر او بکدے جدہ حسب نصب بھی غیب ہے تاریخ اسلام میں باغ دہا صداقت صدیق اکبر صداقت صدیق اکبر نعرہ تکبیر ماشاءاللہ لا ریب جویں قرآن ہی وے صدیق انہیں لا ریبے بے عیب رسول کو نہیں نظرہ صدیق دے وچ کوئی عیب ہے صدیق رفیق دے رتبے تو گھٹ خالد خلد خوبیب ہے صدیق کو انصر او بکدے جندہ حسب نصب بھی غیب ہے تاریخ اسلام دے باغ دہا تاریخ اسلام دے باغ دہا جرا پہلا گل فرخندہ جدی عظمت کو نہیں پہنچ سکیا اصحاب بچو کوئی بندہ جائیں گھر دا گھر کر پیش دیتے منگے جہاں سرکار نے چندہ افسوس رافسی بدبختہ تے کو وہ صدیق نہیں بندہ اسلام دے شجر مقدس دا اسلام دے شجر مقدس دا بے داغ او پھل صدیقے جنا متھا پاکے شرک کنو او سرو سمول صدیقے اسلام تے ہے احسان جنا او گل عن مل صدیقے جدہ تو ایمان لے بن کے رہی ایمان دا کل صدیقے ذرا اونچی آگنا سبحان اللہ ذرا باج کے آگنا سبحان اللہ ذرا گاج کے آگنا سبحان اللہ ہے ملکہ ملک صداقت دی اے او جملے جنہوں نے شاہ صاحب نے آکھا کہ اے جملے کافی ہیں ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب
ذاتی قسم خدا دی تو پاک رسول دے گھر آئیے ہائی پاک رسول دے دادی قسم خدا دی ککھ جتلی نہیں کچھ کر سکتی او ٹولی ابن سبا دی قسم خدا دی او انصر پتر حلالی نہیں جڑا قدر کرے نہ ماں دی قسم خدا دی ذرا اچھا کرو سبحان اللہ نعرہ تکبیر عزت امی عائشہ عزت امی عائشہ شان امی عائشہ نعرہ تکبیر سن نام صدیق پیارے دا سن نام صدیق پیارے دا ہر وقت جڑا ہے ٹھردا سن نام صدیق پیارے دا ہر وقت جڑا ہے ٹھردا کائنات اتے او زندگی دی کوئی بازی بھی نہیں ہردا جو جن صدیق توار دے وے او شخص کدی نہیں مردا صدیق تے کل حبداراں دا او دیکھ سفینہ تردا صدیق دے دل تے جے نہ حق دا اثر ہوندا اے فتوے دے شیرن اور سوالن جڑے لوگ کریندن کہ نعوذ باللہ صدیق اے کم کیتا صدیق اے کم کیتا اور اندے سوال بھی ہیں اور الحمدللہ ایسا جواب ہے کہ زندگی بھر او تا مک سکدن انہیں نہ نسلہ تا مک سکدن انہیں کو جواب پیدا نہیں تھی سکدا صدیق دے دل تے جے نہ حق دا اثر ہوندا کیونکہ میں کوشش کرنا پیا کہ نواں کلام کیونکہ اکثر جہی دے اتے حضرت ہوندن کلام پیش کرے نہیں ہیں میں دا حضرت کو اس ٹائم کو نواں کلام پیش کراں صدیق دے دل تے جے نہ حق دا اثر ہوندا مکے تو مدینے دا تحقیم سفر ہوندا صدیق دے دل تے جے نہ حق دا اثر ہوندا مکے تو مدینے دا تحقیم سفر ہوندا صدیق کیویں چڑھدا مدنی دے مسلے تے صدیق کیویں چڑھدا مدنی دے مسلے تے صدیق کتے جینا اللہ دا امر ہوندا نوری جوائی سانگے صدرات اورگیا ہا اے جبریل دا سفر ہے اور صدیق دا عشق شیر دے وچ ذرا اچھا کرو سبحان اللہ نوری جوائی سانگے صدرات اورگیا ہا نوری جوائی سانگے صدرات اورگیا ہا جلویں دا توڑے ویندا صدیق ذکر ہوندا جلویں دا توڑے ویندا صدیق ذکر ہوندا اون شبنا علیندہ رب صدیق دے لہجے وچ اون شبنا علیندہ رب صدیق دے لہجے وچ صدیق محمد کو پیارا نہ اگر ہوندا صدیق خلافت دے جے ممبر تے نہ باندھا صدیق خلافت دے ممبر دے جے نہ باندھا ایوان نبوت دا کل زیر زبر ہوندا بندہ نہ خلیفہ جے صدیق محمد دا بندہ نہ خلیفہ جے صدیق محمد دا قذاب نبییں دا گھر کی میں پدھر ہوندا اسود وی تلیہ وی اسود وی تلیہ وی سجا وی مسلمہ وی ہوندے اے نبی جینا صدیق تڈر ہوندا ذرا اچھی اکنو سبحان اللہ ذرا بچ کے اکنو سبحان اللہ اے او شیرن جڑے میرے دل دے خاص شیرن کیونکہ ایک ٹولی ایک فتوہ خاص طور تے لئی ودیے فدق دا میں او مسئلہ تھوڑے سامنے پیش پیا کرے نا فدق تے خلافت دا صدیق جگہ سے بہا فدق تے خلافت دا صدیق جگہ سے بہا صدیق دی کیوں بیعت ہے درجنی ڈر ہوندا صدیق جگہ سے بہا ہے درد خلافت دا صدیق دی کیوں بیعت ہے درجنی ڈر ہوندا صدیق جگہ سے بہا ہے درد خلافت دا غاصب کیوں نبی سہی دے روزے دے اندر ہوندا ذرا اچھا کنو سبحان اللہ یہ شعر تو کو سمجھ نہیں آیا صدیق جگہ سے بہا ہے درد خلافت دا غاصب کیوں نبی سہی دے روزے دے اندر ہوندا اللہ دے ولی سارے ای کم تو کدا چک دے اللہ دے ولی سارے ای کم تو کدا چک دے
جنت دا جے کر رستہ بھنگ دھواں دور ہوندا اللہ دے ولی سارے ای کم تو کدا چک دے جنت دا جے کر رستہ بھنگ دھواں دور ہوندا واللہ جے بخاری دی نہ تل جتلی اثر ہوندا واللہ جے بخاری دی نہ نظر کرم ہوندی واللہ جے بخاری دی نہ نظر کرم ہوندی تارک دے کلام وچ نہ تل جتلی اثر ہوندا آخر چاکساں آڑ کنوں ڈی تتا لگ سی آڑ کنوں ڈی تتا لگ سی معاشر دا رنگ رتا لگ سی اونی آل بطول دی تھاکوں ہوتے بغض دا پتہ لگ سی اور او لوگ آدن کہ اہل بیت کو نہیں منے دے علماء دیوبندی سٹیج دو آواز ہے اور علماء دیوبندہ اے عقیدہ ہے علامہ قاسم نروتوی تو لے کے علامہ عمر فاروقی راجن پوری تک خوبصورت اصول رکھتا ہوں دل میں عشق رسول رکھتا ہوں باغ جنت ہے منتظر میرا حب آل بطول رکھتا ہوں کیسا اچھا شعور رکھتا ہوں حب حیدر کا نور رکھتا ہوں جن کے سینوں میں بغض حیدر ہے بغض ان سے ضرور رکھتا ہوں وآخر دعوانا الحمد ماشاءاللہ محترم جناب